تے پہاڑ کی ہو گیا ریدا ریدا ہو گیا 70 نال تین گلاں ہویاں تسی ویکھیا ہوے پہاڑ تے پیا پہاڑ کی ہویا ریدا ریدا ہو گیا حضرت موسیٰ دے نال جڑے گئے سن 70 دے 70 انا للہ ہو گئے 70 ہی مر گئے حضرت موسیٰ کیا وقر موسیٰ صعقا پیارے موسیٰ نے جدوں نور دی تجلی پہاڑ دے پئی ویکھی تے بے ہوش ہو کے ڈگ پئے نے تین واقعے ہوئے پہاڑ تے پائی تے پہاڑ ریزا ریزا جڑے دوجے عام بشر نال گئے سن مر گئے تے اللہ دا پیارا نبی موسیٰ کلیم اللہ بے ہوش ہو گئے یعنی پتہ چلیا اگر جویں او مرے سن 70 مر گئے پیارے موسیٰ صرف بے ہوش ہوئے نہیں پتہ چل گیا کہ موسیٰ ہو رہے باقی ہو رہے نبی تے امتی دے وچ فرق ہویا کہ نہ ہویا او موسیٰ علیہ السلام دے امتی مر گئے آپ صرف بے ہوش ہوئے رب نے اوتے بھی دسیا ہے رب نے اوتے بھی دسیا ہے کہ نبی ہور ہوندا ہے امتی ہور ہوندا ہے سبحان اللہ جے موسیٰ کلیم اللہ اپنی امت نالوں افضل نے موسیٰ اپنی امت ورگے نہیں نے کلیم اللہ اپنی امت تو افضل ہے حبیب اللہ بھی اپنی امت تو افضل ہے سبحان اللہ ویکھیا نہیں ہے منتا ترلے اللہ دیدار دے دے اے اللہ دیدار دے دے فرمایا دیدار تے دیواں گا لیکن تینوں نہیں کسے واسطے سنبھال کے رکھے ہوئے پیارے موسیٰ کلیم اللہ رو کی عرض کر دے نے باقی کرو فرمایا مطالعہ توحید وعلا حب محمد پیارے موسیٰ کوئی گل نہیں ایک میری توحید تے قائم رہی دوسرا میرے نبی محمد مصطفیٰ دی محبت دل وچ رکھی موسیٰ علیہ السلام نے گل جدوں اے سنی تے رو پئی الہی جعلتنی کلیما و محمدا حبیبا اللہ کی گل نہیں مینوں کلیم بنایا تے محمد مصطفیٰ نو حبیب بنایا فمل فرق بین الکلیم والحبیب اے اللہ کلیم کون ہوندا ہے اے حبیب کون ہوندا ہے رب فرمایا اگر پوچھدا ہے تے دس دینا کلیم ہوئے جڑا